دی ایک خوبصورت بزم پاک تقریباً آج تو سال پہلے ایسے جگہ تے پروگرام سی تے وقت ویکھو کڈی تیزی نال گزردا پیا۔ کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ قرب قیامت دی نشانی ہے۔ حضور نے فرمایا وقت بڑی تیزی نال گزرے گا، جڑے دن نے وہ گھنٹیاں دے برابر ہو جان گے، جڑے ہفتے نے وہ دناں دے برابر ہو جان گے، جڑے سال نے وہ مہینیاں دے برابر ہو جان گے، کہ ٹائم دا پتہ نہیں لگتا، ٹائم ایڈی تیزی دے نال گزردا پیا ہے۔ اور بابا جی ٹائم گزر جانا ہے۔ اگر ایک بندے نے اللہ دی نافرمانی وچ ٹائم گزاردا پیا تے ٹائم اودا بھی گزر جانا ہے۔ ایک بندہ اللہ نو یاد کر کے ٹائم گزاردا پیا تے ٹائم اودا بھی گزر جانا ہے۔ جس بندے نماز پڑھی دن تو اودا بھی گزر گیا، جس بندے نہیں پڑھی دن اودا بھی گزر گیا کہ نہیں؟ بابا جی ذرا بولیا جی، گزر گیا نا۔ تے بہتر ہے وے کہ تیرا تے میرا دن ایسا گزرنا چاہیے کہ جڑا اللہ تے دے رسول دی رضا وچ گزرے، اللہ تے دے رسول دی محبت وچ گزرے، ایسا دن گزرنا چاہیے۔ اور میں کہنا خوش نصیب وہ والدین ہوندے نے۔ اب ویڈیو بندی بھی 3 کیمرے لگے نے، پوری دنیا تے صبح چل جانی ہے ویڈیو۔ میں کہنا خوش نصیب وہ والدین نے، خوش نصیب وہ باپ ہے، خوش نصیب وہ ماں ہے۔ تسی آکھو کہ سلطانی صاحب کیڑے؟ میں کہنا خوش نصیب وہ والدین نے کہ جڑے ایسی اولاد پیچھے چھڈ کے جاندے نے کہ جڑے والدین زندہ ہون تے پھر بھی، جڑے والدین دنیا تو ٹر جان تے پھر بھی انہاں واسطے ہاتھ چوک کے دعا منگدے نے، انہاں دی قبر تے جاندے نے، انہاں واسطے دعائے بخشش کردے نے۔ بابا جی بندہ بڑا بھی پڑھ لکھ جاوے نا، بندہ بڑا بھی دولت مند بن جائے، بندہ بڑا بھی جگیردار بن جائے، تے جنہیں ماں پیو دی قدر نہیں نہ کی تھی، جنہیں رشتیاں دی قدر نہیں نہ کی تھی، جنہیں چاچیاں مامیاں تائیاں پوفیاں دی قدر نہیں نہ کی تھی، رب کعبہ دی عزت دی قسم اٹھا گیا نا۔ اللہ تبارک و تعالیٰ فرماندا مینوں تیریاں نمازاں دی بھی لوڑ نہیں۔ مولا وجہ کی ہے؟ اللہ فرماندا نمازاں انہاں دیاں قبول ہونیاں نے جنہاں تے سارے رشتے بھی راضی نے، جنہاں تے اپنے بھی راضی نے، جنہاں تے بیگانے بھی راضی نے۔ اے ویکھو نا والدین دنیا تو چلے گئے تے انہاں نوں ماں باپ دی دعا لگی ہوئی ہے، تانوں بھی لگی ہے، سانوں بھی لگی۔ اج میں ممبر تے بیٹھا تے کوئی میری محنت نہیں، یہ کوئی میرا علم نہیں یا میری بڑائی نہیں کہ میں ایتھے ممبر تے بیٹھا یا گل پہ کرنا۔ اللہ دی عزت دی قسم اٹھا کے نا سارا کمال ماں تے باپ دیاں دعاواں دا کمال ہے۔ والدین دی دعا بابا جی ایسی ہے بندے نو روڑی تو چوک کے بادشاہ بنا چھڑ دی۔ اینو عام گل نہ سمجھو، والدین دی دعا۔ تے پھر دوسرا تصویر دا رخ ویکھو، والدین دی بد دعا بھی بڑا کام کر دیجئے۔ جی میں والدین دی دعا کام کر دی نا قبلہ، این جی والدین دی بد دعا، جس بندے نو والدین دی بد دعا لگ جائے او دی دنیا بھی تباہ ہے، او دی قبر بھی تباہ ہے، او دا حشر بھی تباہ ہے۔ کیوں؟ اللہ دا قرآن ہے 15واں سپارہ سورۃ بنی اسرائیل ہے۔ ماشاءاللہ بڑے ذوق والے تسی لوگ ہو پنڈ دے سارے، سونا سن دے ہو تے میں انشاءاللہ کوشش کراں گا کہ ایسا پڑھا میں اندروں پڑھا تے تواڈے دل تے گل اثر کر جائے۔ تے بابا جی توجہ فرمانی ہے تے محفلاں کچھ ایسیاں ہوندیاں نے بندے دے کتھرو بھی ڈگ جائے تے اللہ سارے گناہ معاف فرما چھڑدا ہے۔ ایس ذوق نال بوو، ایس شوق نال بوو کہ گل کوئی اندر بہ جائے، کوئی گل گھر کر جائے تے بندے نو پتہ لگے یار فلانے بندے نے مولوی سدیا سی، گل کر گیا، سونی گل کر گیا، ساڑھے دل تے اثر کر گئی ہے۔ والدین دی دعا لو، والدین دی بد دعا نہ لو۔ والدین واسطے دعا کرنی بھی ہے تو انہاں کو دعا لینی بھی ہے۔ اچھی بولو ذرا سبحان اللہ۔ والدین واسطے محتلا صاحب دعا کرنی بھی ہے تو انہاں کو لینی بھی ہے۔ تسی میں نے آکھو کہ سلطانی صاحب قرآن وچ کتلے ہے کہ والدین واسطے؟ اے بھائی جان باہر سعودیہ ہوندے نے، آئے نے چھٹی انہاں والدین، اگر نام ہی کر دے تو تساں انہاں نوں کی کہہ لینا سی؟ یا میں انہاں نوں کی کہہ لینا؟ یا محلے والے نے کی کہہ لینا؟ اپنے دل دی مرضی ہے نا، اپنے دل دی گل ہے۔ پر انہاں نوں پتہ سی نا جو مینوں ملیا اماں تے ابے دی دعا دا صدقہ ملیا ہے، جو مینوں ملیا میری بہن دیاں دعاواں دا صدقہ ملیا ہویا ہے۔ رب کعبہ دی عزت دی قسم اٹھا گیا نا بابا انہاں دی دعا لے لے تو ڈوبدا بھی ہوویں گا تے اللہ تیرا بیڑا تار چھڑے گا۔ جدے پیچھے ماں دی دعا ہے، جدے پیچھے باپ دی دعا ہے، جنہاں پیچھے انہاں ہستیاں دی دعا ہے۔ بابا جی تائیوں تے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ میاں صاحب نے قلم اٹھائی ہے، رومی کشمیر بولی آئے، میاں صاحب نے صدانہ باغی
ہوں توجہ کرنی ہے میرے وال ہے صدا نہ باغی ہے بھولے بھولے بولے سنی صدا نہ باغی میتلا صاحب حج ماں بھی ویڑے کوئی نہیں حج باپ بھی ویڑے کوئی نہیں حجی اللہ نے رنگ لائے حجی اللہ نے دولت دیتی ہے حجی اللہ نے عزت دیتی ہے پینڈ والی ماں دیاں دعاواں نال ملی ہوئی ہے ماں دی دعا لگی ہوئی ہے قمر صاحب اللہ دی قسم اٹھا کے آنا ہے جنہیں ماں دیاں دعاواں لے لیاں نے جنہیں اپے دیاں دعاواں لے لیاں نے ہے جدے پیچھے ماں دعا منگ دی ڈر گئی ہے مولا میرے پتر دی خیر آوے یا اللہ میرے میدلے دی خیر آوے سجنا ماما دکھی نہ کر جایا رے سجنا باپ ناراض نہ کر جایا رے حج سلطانی تیرے مجمع جو جملے دے رہے آئے ہے جنہیں ماں دی دعا لے لئی ہے جنہیں ابے دی دعا لے لئی ہے ادھر سنیو جی جدے پیچھے ماں دی دعائیں جدے پیچھے باپ دی دعائیں ہے میں بڑے بڑے ڈوبتے کردے ویکھے نے علامہ صاحب اللہ دا قرآن کہہ رہے آئے ربی رحمہما آئے ہائے سنی ربی رحمہما ادھر دیکھ نہیں ربی رحمہما کما ربیانی صغیرا فرمایا انہاں واسطے دعا منگیا رے یا اللہ کی میں دعا کرنی ہے اللہ نے فرمایا اج دعا منگنی مولا جی میں میری ماں میرے تے رحم کر دی رہی ہے جی میں میرا اپا میرے نال پیار کردہ رہا ہے اللہ دی قسم میں تلا جملے سنیا رہے ہے اج ماواں روندیاں ٹوری جاندیاں نے ہے اج ماواں خیراں منگدیاں مر جاندیاں نے ہاندیاں نے مولا ہے میرے وڈے پتر دی خیر ہوئے یا اللہ میرے چھوٹے دی خیر ہوئے رب کعبہ دی قسم حج سلطانی تیرے ویڑے آگے کہہ رہے آئے ہے صدا نہ باغی ہے بھولے بھولے بولے ایتھے سنی ہونا ہے صدا نہ باغی بابا جی ہے صدا نہ باغی ہے میں ڈیرے اجڑ دے ویکھینے ہے میں حویلیاں اجڑ دیاں ویکھیاں ہے میں ویڑے اجڑ دے ویکھینے ہے جنہ پیونو گالیاں دیتیاں ہے جنہ مانو ہے جنہ مانو دابا مارے آئے میدلا صاحب کدی اونا دے دیرے نہیں ویسے کدی اونا دے ویڑے نہیں ویسے ہے صدا نہ باغی ہے بھولے بھولے بولے تے صدا نہ باغے ادھر دیکھی بابا صدا نہ باغے بہاراں ہے صدا نہ محابے آئے ہائے ہے صدا نہ محابے اے حسین جوانی تے صدا نہ صحبت یاراں بابا جی میرے نبی دی 6 سال دی عمر ہے میرے نبی ماں دے سامنے بیٹھے ہوئے نے حج ماما یالے بیٹھے ہو حج ماں بھی مر دی ہوئے حج سعودیہ یالے نوی بلا لیندی ہے حج مسکت آلے نوی بلا لیندی ہے حج دبئی والے نوی فون کر دی ہے رونا لیا ماما زندہ یون ایئرپورٹ تے لین آ جاندیاں نے اپنے پتر نو فون کر کے پوچھ دیاں نے میرے بچیا کیڑی چیز کھانی ہے تیری ماں تیرے آن تو پہلا بنا لوے گی ہے میتلا صاحب ماں تے ماں ہوندی ہے لکھاں رشتے لب جان ماں ورگا رشتہ کوئی نہیں ہے ماں ورگا پیار کوئی نہیں اگلے دن میں منظر دیکھیا میریاں اکھاں جے اتھرے آ گئے بابا جی چھوٹی عید دا دیہڑا ہے ادھر دیکھو چھوٹی عید دا دن میں
है मां ने चुल ते बाबा जी आंडी रखी हुई है सारे पुत्र मां दे चंगेर ते बैठे हुए ने बाबा जी मां किसे नो खीर खवा रही है मां किसे नो खाना खिला रही है पिंड वाले जदों सारे पुत्र मां दे सामने बैठे हुए ने जदों सारे जम्मे मां दे सामने बैठे हुए ने है मैतला साहब जुमले जाया ना कर जाया ने अचानक मां दियां अखां विच अथरू आ गए अचानक मां ज़ारो कतार रोन लग पई है वड्डे पुत्र ने मां नू जफे मार लेने सुनी यार आंदा अम्मा अज ईद दा दिहाड़ा है अज भी रोनी पई अम्मा अज ते खुशी दा वेला है अम्मा तेरे पुत्र तेरे सामने बैठे हुए ने मैतला साहब मां दे अथरू आ गए ने रो के कहन लगी मेरे ओ बच्चियो अज मैनू तुहाडे वीर परदेसी दी याद आई अज मैनू सऊदीया वाले दी याद आई है अज मेरा परदेसी मेरे वेड़े आंदा अज मेरा परदेसी मेरे कोल आंदा अज कपड़े भी नवे पा लैंदा अज खाने भी मां दे हाथ दे खा लैंदा है रोण वाली आई उन्हां सऊदीया वालियां नू पुछया रे उन्हां परदेसियां नू पुछया रे है जिन्हां दे वेड़े मां कोई नहीं है जिन्हां नू सीने लाण वाली कोई नहीं है जिन्हां दा मत्था चुमण वाली कोई नहीं है मैतला तेरे मजमे दे अथरू आ गए ने है मारे जान जिन्हां दियां